الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فحملته فانتبذت به مكانا قصيا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے صلاۃ وعلى آلك وأصحابك يا خير خلق الله گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ ربیع الاول شریف دی آمد گلیاں تے بازار بھی سج رہے نے تے دلاں دے سنسار بھی سج رہے نے۔ ساڈے ایک فاضل دوست کہنا نور لاہور دی سرزمین نال تعلق رکھن والے محترم المقام عزت مآب حضرت علامہ حافظ و قاری محمد عدنان صاحب دامہ اقبالہ نے عرصہ دراز تو خواہش فرمائی کہ آئندہ ربیع الاول شریف اللہ زندگی اور صحت عطا فرمائے تے ایک تقریر جمعۃ المبارک تے ایسی کرنی ہے جس تقریر صرف نبی پاک دے میلاد والی رات دیاں گلاں ہوں، کوئی ادھر ادھر دی گل نہ ہوئے۔ فلہذا اج دے خطاب وچ آپ اسی حسین اور سونے اور خوبصورت عنوان تے کچھ کتاباں چوں منتخب انتخاب شدہ اور چنیدہ گلاں سماعت فرماؤ گے۔ میرا دل کردا ہے میں گفتگو دا آغاز قرآن مجید دیاں انہاں آیتاں تو کراں جڑیاں میں دوران خطبہ تلاوت کیتیاں نے۔ 16واں پارہ سورۃ مریم دی آیت نمبر 22 23 24 25 تے 26 نمبر آیت دا ادھا حصہ یعنی 4.5 آیتاں اور ان آیتاں نو تلاوت تاں کرن لگاں دعوی کرن لگاں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے میلاد شریف والی رات
اس رات دے حالات واقعات معاملات بی بی آمنہ پاک دے احساسات اور تاجدار ختم نبوت دی ذات تون ظاہر ہون والے ارہاسات دا تذکرہ کرنا اج دے سنیاں بریلویاں دی بدعت نہیں، سونے اللہ دی سنت ہے۔ اللہ دا قرآن نقشہ کھچدا ہے جدوں حضرت بی بی مریم پاک سلام اللہ علیہا نو اللہ پاک نے بغیر شوہر تو فرزند عطا کیتا۔ حضرت عیسیٰ پاک علیہ السلام دی ولادت باسعادت دے ویلے جدوں قبلہ قریب آئے نا تے اللہ پاک جل شانہ نے حکم فرمایا۔ آپ تشریف لے آئے قاری احمد صاحب، آباد رہو، خوش رہیے، جزاکم اللہ خیرہ، حیاکم اللہ تعالی، آباد رہو۔ توجہ ہے ساریاں دی، پڑھیے اللہ دا قرآن۔ جدو حضرت عیسیٰ ابن مریم علیہ السلام دی ولادت باسعادت دے وقت قریب آئے، رب تعالیٰ نے ارشاد فرمایا پیاری مریم اس بچے نو اپنی کو کھچ لے کے بطنی چ لے کے باہر ایک دور مقام تے چلی جا، اللہ نے نشاندہی فرما دیتی۔ چنانچہ اللہ دا قرآن ارشاد فرماندہ ہے فَحَمَلَتْهُ فَانْتَبَذَتْ بِهِ مَكَانًا قَصِيًّا۔ آمینہ پاک اپنے شکم اطہر دے اندر اپنے پیارے شہزادے نو اپنے پیارے بیٹے نو لے کے تے باہر دور مقام تے چلیاں گئیاں جتھے حضرت جناب سیدنا عیسیٰ علیہ السلام دی ولادت واسطے اللہ دی قدرت نے جگہ دی نشاندہی کر دیتی سی۔ اللہ دا قرآن نقشہ پیش کر دے فَأَجَاءَهَا الْمَخَاضُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ قَالَتْ يَا لَيْتَنِي مِتُّ قَبْلَ هَذَا وَكُنْتُ نَسِيًّا منسیہ۔ اللہ دا قرآن نقشہ کھچ دے درد سے حضرت جناب بی بی مریم نو بستی تو باہر ایک مخصوص مقام دے لے گیا جتھے ایک کھجور دا درخت سی لیکن او دیتے شادہ بھی کوئی نہیں سی، او دیتے بالکل کوئی ہریالی نام دی چیز نہیں سی، نہ کوئی پھالے نہ کوئی پتائے نہ کوئی شاخ تے ٹہنی ہے۔ حضرت جناب مریم اس سکے ہوئے ٹانڈے دے کول تنے دے کول کھلو گئیاں، اپنے آپ تے اظہار تاسف کر کے کہہ دیا نے یا لیتنی متو قبل ہذا، اے کاش میں اس تو پہلے مر چکی ہوندی، جدوں میں اے بچہ لے کے بستی چ جاواں گی لوگ رنگ بے رنگے سوال کرنگے، کیدے کیدے سوال دا جواب دیواں گی، رو کے کہندیاں نے وَكُنْتُ نَسِيًّا مَنْسِيًّا، اے کاش میں بھولی بسری داستان ہو چکی ہوندی، لوگاں دے مخلوق خدا دے ذہنہ تو بھول چکی ہوندی، محو ہو چکی ہوندی۔ لیکن اللہ دا قرآن عجیب و غریب نقشہ کھچ دے، جدو مریم گھبرا کے گلاں کرن لگ پئیاں نا، اللہ فرماندا فناداہا من تحتہا اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا۔ اللہ فرماندا ہے ساڈے حکم دے نال ساڈے فرشتے نے وادی دی پستی والی جگہ تو آواز دے گئے، حضرت بی بی مریم نو مخاطب کر کے فرمایا اے پیاری مریم گھبرائی نہ، تیرا رب تیرے نال ہے، ادھر ویکھ ذرا اے وادی دے تھلے اللہ نے تیرے واسطے ایک ٹھنڈے میٹھے پانی دا چشمہ رواں کر چھڑیا ہے۔ بی بی مریم نے جدوں نیچے ویکھیا ٹھنڈے میٹھے پانی دا وگدا ہویا چشمہ ویکھیا، ذہن نو تسلی ملی،
قلب نو قلب بے قرار نو قرار ملیا لیکن پھر سوچ دیاں نے تے ٹھنڈے پانی دا چشمہ ہے پر اس درد زے والے حالت دے اندر جدوں بچے دی ولادت دا ویلا قریب ہوندا ہے عورتاں دا دل کردا ہے کوئی مٹھی چیز کھائیے بیٹے سمجھدار بندے شادی شدہ بندے بیٹھے اللہ پاک دے فرشتے نے مسکرا کے بھیجے ہوئے فرشتہ دا نوری ملکوتی مخلوق نے کی کیا کیا وَهُزِّي إِلَيْكِ بِجِزْءِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا فرشتہ مسکرا کے کہندا بی بی مریم ٹینشن نہیں لینی تیرا رب تیرے نال ہے او پانی دا چشمہ پین واسطے تیرے لیے پیدا کر دیتا گیا ہے تے کھان پاروں میں تو پریشان تے ٹینس نہ ہو سرا سیما نہ ہو اے جڑا کھجور دا ٹونڈ مونڈ بے شاداب جڑا تنا ہے نا انہوں پکڑ کے پوری قوت و طاقت نل ہلا دے تیرے اتے پکیاں ہویاں تازہ کھجوراں ڈگن گیاں حضرت بی بی مریم نے پوری پاور دے نال اس ٹونڈ مونڈ تنے نو ہلایا تے اتو پکے ہوئے ڈوکے پکیاں ہویاں کھجوراں ڈگن لگ پئیاں اللہ دے فرشتہ دا فرشتے نے مسکرا کے اللہ دا حکم پہنچایا تے آکھیا فَقُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا مریم گھبرانا پریشان نہ ہو اے لے ٹھنڈے میٹھے پانی دا چشمے دا پانی پی نالے اے میٹھیاں پکیاں ہویاں کھجوراں کھا لے تے آ جڑا تیرا بچہ ہن دنیا تے آ گیا ہے نا انہوں ویکھ ویکھ کے اپنیاں اکھاں ٹھار لے اللہ اللہ پتہ چلیا کسے نبی دی ولادت دی رات دیاں گلاں کرنا کسے نبی دی ولادت دے ویلے او دی امی دے کھان پین دیاں گلاں کرنا او دی والدہ دے احساسات اس نبی دے ارحاسات دیاں گلاں کرنا اے سنیاں دی بدعت نہیں رب دے کلام دی سنت آپ زندہ باد آپ دے جذبات زندہ باد میں نثار جاواں ہن بختاں والی رات آ گئی 12 ربیع الاول شریف دی رات جس رات ورگی رات جدوں دے دن تے رات دے سلسلے شروع ہوئے نے نہ آئی ہے نہ جدوں تک کے سلسلے رہنے نے آنی ہے میں قربان جاواں 12 ربیع الاول والی تاریخ وچ ڈاڈا سارا اختلاف سیرت نگاراں دا محدثاں دا کوئی کہندا ہے 9 نو سرکار آئے کوئی کہندے 12 نو سرکار آئے کئی بندے کہندے نے ہس کے کہندے نے تسی 12 نو جھنڈے لاندے ہو 12 نو جھنڈیاں لاندے ہو 12 نو جلوس کڈدے ہو 12 نو لنگر پکاندے ہو حلوے تے لڈو تے برفیاں تے میسو تقسیم کردے ہو 12 نو تے سرکار دی ولادت ہی نہیں ہوئی اسی کہنے ہیں ساڈا کلیجہ بڑا کھلا ہی ساڈے جذبات بڑے پیارے نہیں اسی حضور نبی پاک علیہ السلام دی ولادت تے جشن تے اختلاف نہیں کرنا چاہندے او تو 9 نو جلسہ میلاد رکھ اسی نہ آئیے تے سنی نہ آکھیں تاجدار ختم نبوت قبلہ ڈیٹ دے تاریخ دے اختلاف ہی نہیں الغرض میرا موضوع دور نکل جائے گا حضرات گرامی تاریخ وچ اختلاف آباد رہی ہے لیکن دن وچ اختلاف نہیں کہ نبیاں دے سردار جس رات ہی چاہے وہ رات پیر شریف دی بختاں والی رات سی بھاگاں والی رات سی یہ تے صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1162 تو ثابت ہے میں قربان جاواں ان ابی قتادہ رضی اللہ تعالی عنہ قال ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم سئل عن صوم الاثنین فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فیہ ولدت وفیہ انزل علی او کما حضرت
ابو قتادہ رضی اللہ عنہ ارشاد فرماندے نے نبیاں دے سردار ختم نبوت دے تاجدار تے شہریار دی بارگاہ چ اسی سوال کیتا سونیا تسی پیر دا روزہ رکھ دے ہو حالانکہ دن تے سارے اللہ دے بنائے نے ہفتہ بھی اللہ دا بنایا اتوار بھی اللہ دا بنایا پیر بھی اللہ دا بنایا منگل بھی اللہ دا بنایا بدھ بھی اللہ دا بنایا جمعرات تے جمعۃ المبارک بھی اللہ دا بنایا پر جدوں بھی پیر شریف دیاں سہانیاں گھڑیاں ہوندیاں نے تسی روزہ رکھ دے ہو ریزن پوچھ سکنے ہاں مصطفیٰ پاک نے دستار ختم نبوت درست کر کے گیسوئے نبوت لہرا کے مسکرا کے فرمایا فیہ ولدت اسی پیر دا روزہ تاں رکھنے ہاں کیونکہ پیر والے دن میں آمنہ دے لال دا میلاد جو ہویا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کیونکہ پیر والے دن میرا میلاد جو ہویا ہے میری ولادت جو ہوئی ہے بیٹے آباد رہیے اللہ برکتاں ترقیاں عطا فرمائے میں قربان تے نثار جاواں توجہ کرنا ذرا قبلہ اے جدوں قبلہ دین دیو نا اے کوئی چیٹا اچھا اے تے میرے اپنے دوست دی چیٹے اے میں قبول کر لے انشاءاللہ بیٹے میں کہنا وا صدقے جاواں باقی اگر کسی نے کوئی پیغام دینا ہوندا ہے تے تقریر دے آخری حصے چ دیا کرو صدقے جاواں مصطفیٰ کریم علیہ السلام دی ولادت باسعادت پیر شریف دی رات ہوئی او بختاں والی رات میں قربان تے نثار جاواں او جیڑی رات ساریاں راتاں تو افضل دنیا دی کوئی رات اس رات دا مقابلہ نہیں کر سکتی مینوں جرت کر کے سرکار دے ممبر تے بیٹھ کے کہن دیو او شب براءت تے شب قدر دیاں عزتاں نو ساڈے سلام پر شب میلاد نال او بھی راتاں نہیں رل سکدیاں میں گل کولوں نہیں کر کے جاواں گا شاہ عبدالحق محدث دہلوی رحمہ اللہ دی کتاب مستطاب ما ثبت من السنہ فی ایام السنہ دارالکتب العلمیہ بیروت تو عربی زبان وچ ایک جلد وچ چھپی ہوئی صفحہ نمبر 105 تے اے روایت اے امام قسطلانی مصری علیہ الرحمہ دا قول موجود ہے اور امام شہاب الدین قسطلانی مصری علیہ الرحمہ دی ذاتی کتاب مستطاب المواہب اللدنیہ بالمنہ المحمدیہ مکتبۃ التوفیقیہ قاہرہ تو چھپی ہوئی عربی زبان دی کتاب کل جلدہ 3 جلد نمبر 1 صفحہ نمبر 88 نہ بولو اللہ تے ویکھ دئیے امام قسطلانی لکھ دینے فرمان دینے شب قدر بڑی افضل ہوے گی پر شب ولادت رسول نل او بھی نیسا نہیں کر سکدے پوچھیا گیا بابا جی کیوں فرمان دینے 3 دلیلاں نے میرے کول پہلی دلیل فرسٹ آف آل فرمان دینے ان لیلۃ المولد لیلۃ ظہورہ و لیلۃ القدر معتاد لہ او لیلۃ القدر دیاں شاناں اپنی جگہ دے پر مصطفیٰ دی ولادت والی شب دیاں ریسا نہیں کر سکدے او کیونکہ مصطفیٰ پاک شب ولادت وچ سرکار خود تشریف لے آئے نے تے لیلۃ القدر تے 12 ربیع الاول دی رات وچ آن والے نبی نو اللہ دی طرفوں تحفہ نصیب ہویا ہے مرحبا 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 آباد رہو میرے دوستو مرحبا مرحبا دیاں صداواں بلند کرنا لیو سینہ مدینہ بناواں گا ہن دوسری ریزن فرماندے نے ان لیلۃ القدر شرفت بنزول الملائکۃ فیہا ولیلۃ المولد شرفت بظہورہ فیہا کہندے نے شب
شب قدر دیاں فضیلتاں اس واسطے نے کہ اللہ دا قرآن فرماندا ہے تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر کہ لیلۃ القدر دی اندر قدراں والی پاکاں والی رمضان شریف دی اس رات دے اندر فرشتے آسماناں تو ترتی تے نازل ہوندے نے پر اے وی تے ویکھو نا 12 ربیع الاول والی بختور رات اندر او جدے صدقے اللہ نے فرشتیاں نو پیدا کیتا ہے او آمینہ دا لال آیا ہے تیسری وجہ آباد رہی ہے تھرڈ ریزن آپ ارشاد فرماندے نے ان لیلۃ القدر وقعت تفضل فیہا علی امت محمد علیہ الصلاة والسلام ولیلۃ المولد الشریف وقعت تفضل علی سائر الموجودات فهذا الذي بعثه الله رحمة للعالمین کہندے نے 12 ربیع الاول دی رات دیاں ریساں شب قدر کیویں کرے اور شب قدر وچ شب قدر دے اندر فرشتے اتر دے نے اور شب قدر دی افضلیت صرف اس واسطے وے کہ قرآن نازل ہویا تے فرشتے اتر دے نے تے فضیلت بھی انہاں دی مصطفیٰ پاک دی صرف امت واسطے وے اس رات دے پر نبی پاک دی ولادت دی رات جڑی ہے نا وہ اے دی فضیلت صرف مسلماناں واسطے نہیں سارے موجودات ساری کائنات دیاں مخلوقاں واسطے وے وہ گویا شب قدر صرف مصطفیٰ دی امت واسطے رحمت بن کے آئی ہے پر آمینہ دا لال شب میلاد وچ سارے عالمین واسطے رحمت بن کے آیا قبلہ توجہ کریو وقت تھوڑا تے گلاں بوتیاں پنجویں گیئر چ گڈی میں مکے ول نوں پان لگا جڑا بہ گیا جڑا رہ گیا تہاڈیاں مسکراہٹاں تا ظہیر شاہ نثار جاوے صدقے جاواں او جس رات وچ قرآن آسماناں تو زمین تے آوے جے او دے اندر جشن نزول قرآن منانا جائز ہے جس رات وچ رحمت کائنات دھرتی دی رونق بنن اس رات جشن میلاد مصطفیٰ منانا کیوں ناجائز ہو گیا رانا شرجیل فرام نور پارک توبہ ٹیک سنگھ اس بچے نے فرمائش کی تھی یہ آج اے کلام صرف پرانا باقی سارے کلام میں نمیں پڑھ کے جانے نے میں لکھے ایسی جشن منا مانگے سرکار دی آمد تے بولو جشن منا اسی جشن مناواਂਗੇ سرکار دی آمد تے جھنڈے لہراواਂਗੇ اے کئیاں میرے بھراواں نے جھنڈے نہیں تے باواں نوں جھنڈے بنا لیا ہے اللہ انہاں باواں وچوں اللہ انہاں ہتھاں دے کشکولاں وچوں کدی لنگر مصطفیٰ ختم نہ ہون دے وے جھنڈے لہراواਂਗੇ سرکار دی آمد تے نعرہ مار کے بولو جشن منا اسی پیار محبت دے اج میٹھیاں جذبیاں دا اسی پیار محبت دے اج میٹھیاں جذبیاں دا لنگر ورتاں وانگے نعرہ مار کے سینے دا زور لا کے سرکار تے بولو جشن منا دنیا نو دیواਂਗੇ پیغام امن دا ظہیر دنیا نو دیواਂਗੇ پیغام امن دا ظہیر رس یار مناواਂਗੇ سر
کیا بات ہے رس سے ویر منا مانگے سرکار دی آمد تے اسی جشن منا عبید اللہ بیٹے تھوڑی جی آواز نو ذرا کھولیں میرے گلے دا دھیان رکھنا ہے پورا مہینہ تو بیٹے میرے کلوں ٹوپے دا جڑا بھی بندہ ٹائم لے رہا ہے میں کہہ رہا ساؤنڈ عبید اللہ دا ہوئے گا تو پھر ڈیٹ ملنی جی ادروائز نہیں آباد رو پترو اللہ تواڈے رزق حلال وچ نزول برکت فرمائے میں قربان تے نثار جاواں او بختاں والی رات عالم کی یہ منظر تے نظارے کی نے میں روایت پڑھ کے سنان لگا سیرت ابن ہشام العلمیہ بیروت دا چھاپا 2 جلداں 4 حصے جلد نمبر 1 حصہ نمبر 1 صفحہ نمبر 118 دوسرا چھاپا اسی کتاب دا مکتبہ نعمانیہ پشاور پاکستان دا جلد نمبر 1 صفحہ نمبر 162 روایت سنیو ان حسان بن ثابت رضی اللہ عنہ قال واللہ انی لغلام یفعت ابن 7 سنین او 8 آقل کل ما سمعت اس سمعت یہودیا یصرخ بأعلى صوته على أتمة بيثرب يا معشر يهود حتى إذا اجتمعوا إليه قالوا ويلك ما لك قال طلع الليلة نجم أحمد ذي ولد به عربی وچ حضور دا میلاد پڑھ رہے ہیں یا حضرت حسان بن ثابت رضی اللہ عنہ یوئی بندہ جنہیں آکھی اسی وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّعًا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ یوئی نبی پاک دا صحابی ہے کہندے نے آمینہ دے لال دی ولادت ہوئی مکہ المکرمہ دی اندر میں یسرب یعنی مدینہ المنورہ دیاں وادیاں وچ موجود سا کہندے نے میری عمر 7 یا 8 سال سی لیکن عاقل کل ما سمعت فرماندے نے کہ میں 7 یا 8 سال دا بچہ سا مگر جو بھی سمجھدا سا جو بھی سندا سا میں سمجھ لیندا سا کہندے نے نبی پاک دے میلاد والی شب جو آئی مکے چ سرکار آئے مدینے وچ میں موجود سا جدوں رات جا رہی سی دن آ رہا سی اندھیرے جا رہے سن اجالے پھیل رہے سن ادھی رات نو کھپ پہ گئی مدینے اندر ایک یہودی رولا پیا پاندا ہے دوڑ دا مدینہ شریف دے اچھے جے ٹبے تے آ کے کھلو گیا نعرہ مار کے کہندا یا معاشر یہودی اے گروہ یہود یہودی اکھاں مل دے بستر چھڑ کے بوئے کھول دے ہوئے کٹھے ہو گئے ٹبے دے آلے دوالے کھلو کے کہندے نے وہی لکا مالکا ادھی رات نو سانو ڈسٹرب کرن والیا بستر چھڑان والیا نیندہ خراب کرنا لیا اور کون ہے تو کیوں سانو بلایا ہی وہ آسمان والی اشارہ کر کے کہندا ہے حدیث نیند خراب ہوئی ہے جڑی گل میں تانوں سنانی ہے جڑا منظر نظارہ تانوں وکھانا ہے تہاڈیاں نینداں نہیں زندگیاں ہی اجیرن تے خراب ہو جانیاں نے اوتر ویکھو آسمان ول جھاتی مارو او انج کر کے آسمان ول ویکھن لگ پے اشارہ کر کے کہندا ہے بچپن تو سندے آئے اپنے مولویاں کولوں اپنے پادریاں کولوں راہباں کولوں ساڈیاں دینی کتاباں نے دسیا ہے اللہ دے نبی بھی دستے رہے نے آخری نبی دی ولادت دی رات ایک مخصوص نشانیاں والا تارا طلوع ہوئے گا ادھر ویکھو تارا جگمگا پہ آجے آج دی رات اوے آخری نبی محمد دے میلاد والی رات
ایک سیکنڈ بھی ضائع کیتے بغیر نواں کلام پیش کرن لگا میں لکھے زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے زمین پر نور چھایا ہے شب شب میلا پتر ہمیشہ آباد رہو زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے فلک بھی جگمگایا ہے شب شب میلاد آئی ہے فلک بھی جگمگایا ہے شب میلا تے جڑی روایت سنی جے نا قبلہ ترجمہ ادا سنی ادھرا نگاہیں راہبوں کی منتظر تھیں جس کی مدت سے وہ تارا ٹمٹمایا ہے شب میلاد آئی ہے شب نبی بخش صاحب بولے ہو ذرا سینے دا زور لا کے او کوئی نہیں کاروبار چ گھاٹے وعدے آندے رہندے نے او جانے صدقہ محمد دے میلاد دا اللہ نے سانو نہ کدی بھکھیاں سون دیتا ہے نہ کدی سون دینا ہے رج کے کھا کے سویا کران گے کیونکہ قبلہ روزی رسان کوئی چودھری تے نمبردار نہیں محمد دا پروردگار ہے شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے شب میلا کنوں کنوں چا چڑے کنوں کنوں اڈیکاں سن مصطفیٰ دے میلاد تے آمد دیاں بیٹے اللہ پاک تواڈے والد گرامی جناب حاجی بابا جی غلام علی صاحب نو جلدی جلدی شفاواں عطا فرمائے دوبارہ ساڈے ممبر ساڈے محراب دی رونق بن کے دکھان آمین کہہ دیو سارے بندے آمین صدقے جاواں میں قربان جاواں توجہ کریو ذرا امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین سیرت رسول کائنات والا چیپٹر بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 4177 پڑھن لگا ایمان تازہ ہو جائے گا مکے وچ جڑے تجارت دی غرض نال تجار آندے سن ایک تاجر ہر سال ہوندا سی اس سال بھی آیا او دے مقدر چنگے 12 ربیع الاول دی رات مکہ شریف دے اندر موجود سی قبلہ 12 ربیع الاول دی رات جدوں جا رہی سی دن ناریا سی انہیں قریشیاں دے کول آ کے نعرہ مار کے سوال کیتا یا اہل قریش یا آل قریش اے گروہ قریش اے آل قریش حل ولید فیکم اللیلۃ مولود کہنے لگا بلا پتہ کر کے دسو ہاں آج دی رات تواڈے خاندان چ کوئی بچہ پیدا ہویا ہے اوے سر اٹھاؤ پترو میں سرکار دے میلاد دی رات دیاں گلاں پیا کرنا انہاں نے آکھیا واللہ ما نعلمہ اسی نہیں جان دے اس بارے وچ اللہ دی قسم سانو علم نہیں انہیں آکھیا تہاڈا کوئی کھاتا ہی نہیں ہو آل قریش او تانوں پتہ ہی کوئی نہیں او کیڑی دنیا چ رہندے ہو تانوں پتہ نہیں اج دی رات عام رات نہیں خاص الخاص رات ہے انہوں نے آکھیا ہے اج دی رات خاص رات ہے کس طرح کہن لگا پچھلیاں کتاباں دسدیاں نے نبیاں دے فرمودات تے ارشادات دسدے نے بڑے بڑے ساڈے اہل کتاب عالماں دے اقوال دسدے نے پادریاں تے راہباں دیاں دتیاں ہویاں خوشخبریاں دسدیاں نے کہ اج دی رات
رات کوئی عام رات نہیں. ولد هذه الليلة نبی هذه الامة الأخيرة. اے رات کوئی عام رات نہیں جے. اے جڑی رات ہے نا او بھاگاں والی رات ہے. کتاباں دستیاں نے اس رات وچ ساریاں او نشانیاں موجود نے کہ اس رات نو اس آخری امت دے آخری نبی دی ولادت دی شب کیا جا سکتا ہے. اے آخری نبی دے میلاد تے ولادت تے تولد والی رات ہے. قبلہ جدوں اتنی گل سنی بندے پریشان ہو گئے. اپنے اپنے گھرانوں جا کے سو گئے. جدوں دن چڑھے آنا تے انہاں دیاں بیویاں نے دسیا اج دی رات حضرت عبد المطلب دی بیوہ بہو نو اللہ نے ایک چن نال سونا پتر دیتا ہے. وہ بندے دوڑے جلدی جلدی دوڑ کے اس بندے کول پہنچے تاجر کول. انہوں جا کے کہندے نے اج رات واقعی تو سچا سے وہی ایک بچہ ساڈے خاندان چ پیدا ہویا ہے. وہ کہن لگا مینوں زیارت کرا سکدے. انہوں نے آکھیا آ جا اسی بھی تیرے نال چلنے ہاں. بابا عبد المطلب دی حویلی دے بوئے تے آ گئے. آ کے پکار کے کہندے نے یا آمینہ ارجعی الینا ابنکی. اپنے بیٹے نو آمینہ باہر بھیجو ساڈے ول بھیجو اسی درشن کرنا چاہنے ہاں. جدوں بیبیاں لے کے سرکار نو آئیاں نا اوئے ہوئے میں قربان جاواں. نبی پاک علیہ السلام دی جدوں زیارت کیتی نا اس راہب نے تاجر نے محبوب خدا دا متھا چوم کے الٹا کر کے سرکار دی نبوت والی کمر ویکھی ختم نبوت والی مور ویکھی. نعرہ مار کے کہندا ہے بس او لوگو اج دی رات نبوت بنو اسرائیل وچوں نکل کے بنو اسماعیل وچ منتقل ہو گئی ہے. کہندا ہے قریش والیو جشن مناؤ. اس بچے نے شرق تو لگ کے غرب تیکر شمال تو لگ کے جنوب تیکر آسمان تو لگ کے دھرتی تیکر تہاڈیاں تماں مچا دینیاں جے. نگاہیں راہبوں کی منتظر تھیں جس کی مدت سے منتظر تھیں جس کی مدت سے. آباد رہیے قادری صاحب. نگاہیں راہبوں کی منتظر تھیں جس کی مدت سے وہ تارا ٹمٹمایا ہے شب انج نہ کرو ڈنڈی نہ مارو. تسی سرکار کائنات دا میلاد کولوں بنائیاں ہوئیاں روایتاں سن کے پٹھے سدھے شعر سن کے جھوم دے. او میں تے قرآن و حدیث چو پڑھ رہا ہاں. مل کے کہنے ذرا وہ تارا ٹمٹمایا ہے شب اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے. شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے. اور میری تقریر دا سب تو وڈا تے جاندار شعر آگے آجے. بہاریں صدر محفل جس کی ہوں گی گل سیدانوں نے. جڑا سمجھ جاوے وہ مسکرا دے وے. میں سمجھاں گا تقریر دا یہ شعر تہاڈی سمجھ وچ آ چکے ہے. بہاریں صدر محفل جس کی ہوں گی گل سیدانوں نے وہ جشن گل منایا ہے شب
جیدے چہرے تے ہجے بھی مسکراہٹ نہیں آئی مینوں نہیں پتا انہوں سمجھ آئی کہ نہیں آئی ہاں وہ جشن گل منایا ہے رانا صاحب نعرہ مار کے کہو نا شب میلاد ہے شب میلاد آئی ہے آباد رہو شب میلاد ہے شب میلاد میں قربان تے نثار جاواں ہن اگلے شعر تے بھی غور کرے ہو ذرا قریب آ کے آباد رہیے قریب آ کے مسرت نے ذرا اب گوش گریا میں تھوڑا جہا گوگل تے الٹیاں سیدھیاں گلاں جو پڑھ دے ہو ڈکشنری ڈاؤن لوڈ کرو تے ویکھیا کرو میں کی لکھ کے لے آیا میرے کو اتنا وقت نہیں میں ایکسپلین کر کے جاواں گوشے گریا دا گوش دا مطلب کان ہوندا جے گریا دا مطلب رونا ہوندا جے ہن اس پورے شعر دا مطلب ایک ایک لفظ دی ڈکشن کڈ کے ویکھیو ذرا میں کی لکھیا ہے ہاں قریب آ کے مسرت نے ذرا اب گوش گریا میں کوئی مجدہ سنایا ہے شب میں تھوڑا جا سا دباؤ شب میں میں قربان جاواں ہر بندہ خوش ہے پر ایک بھائی ہونی ادن بھی جدن سرکار دا میلاد ہویا ادن بھی سر چ مٹی پا رہے سن میں گل لا کے نہیں پیا کردا قبلہ میں دیوبندی تے اہل حدیث حضرات دے محبوب ترین مورخ تے مفسر علامہ ابو الفدا حافظ ابن کثیر دمشقی دی کتاب البدایہ والنہایہ دار ابن کثیر بیروت دا چھاپا کل جلدہ 21 جلد نمبر 3 صفحہ نمبر 42 تو روایت پیا پڑھنا اب بابا جی ابن کثیر دمشقی رقم تراز نے لکھ دینے کہ جس رات حضور دا میلاد ہویا نا انا ابلیس لعنہ اللہ رن اربع رنات کہندے نے پوری زندگی اندر ابلیس 4 مرتبہ رویا لوکاں نو روان والا 4 مرتبہ ڈاڈا رویا چیکاں مار مار کے کیڑے کیڑے مقام تھے کیڑے وقت چ رویا بابا جی لکھ دینے رنتیں ہین لعینا پہلی مرتبہ اودوں رویا جدوں او دے گلے وچ لعنت دا توق پایا گیا اللہ نے فرمایا نکل جا میرے دربار وچوں اوے بے غیرتا تو بے حیا ہو گیا ہے تو راندہ درگاہ خدا ہو گیا چلا جا وان علیک لعنتی الی یوم الدین قیامت دے دہاڑے تک تیرے گلے وچ میری طرفوں لعنت دا توق رہنا اودوں بڑا رویا سر چ مٹی پائی سوا پائی چیکاں ماریاں آہو فغا آہو پکار کیتی تے دوجی مرتبہ کدوں رویا رنتن ہی نہ احبیتا جدوں فرشتیاں دے ذریعے اللہ نے آسمان تو بے دخل کر دیتا زمین دیاں پستیاں وچ سٹ دیتا بڑا رویا آصف صاحب سر اٹھاؤ قادری صاحب سر اٹھاؤ ملک صاحب سر اٹھاؤ کتھے بیٹھے ہو یار مسکرایا کرو قبلہ کتابہ جو سرکار دے میلاد دی رات دیاں گلہ پیا کرنا دوجی مرتبہ اودوں بڑا رویا اور جدوں لعنتی قرار دے کے زمین تے سٹ دیتا گیا بابا جی لکھ دینے ورنتن ہی نہ ولید رسول اللہ اور تیسری مرتبہ شیطان اودوں بڑا رویا جدوں آمنہ دے لال دا میلاد ہویا آواز سے اونچی آواز سے سرکار کی آمد دلدار کی آمد جڑا بندہ نہیں بولنا چاہتا چپ کر کے بیٹھ جائے میں تانا نہیں دینا پر جدا اندروں مفتی فتوہ دے رہی ہے کہ میں نے ہاتھ کھڑے کرنے چاہیے دینے ہاتھ کھڑے کر کے کہے ساکی کی آمد ماہی کی آمد عربی کی آمد کرشی
کی آمد دلدار کی آمد مختار کی آمد ذرا ہولے ہولے ذرا دھیرے دھیرے ذرا ہولے ہولے آہستہ بولو آہستہ بولو آہستہ بولو آہستہ بولو آہستہ بولو آہستہ بولو ذرا جوش سے بولو ذرا زور سے بولو ذرا ہوش سے بولو آمد مصطفیٰ آباد رہو قبلہ چوتھی مرتبہ شیطان پتہ کدوں رویا ورنتن ہی نہ انزلت سورۃ الفاتحہ جدوں میرے آقا تے سورۃ الفاتحہ دا نزول ہویا قبلہ شیطان بھی پریشان شیطان دی پیروی کرن والے وڈے وڈے کلگیاں والے مغرور بادشاہ بھی پریشان سبل الہدا دے اندر آباد رہیے امام صالح شامی علیہ الرحمہ نے نقل کی دے جس رات سرکار دا میلاد ہویا نا ایران دے بادشاہ جنہوں کسرا کیا جاندہ سی جی میں ساڑی کنٹری دے سب تم وڈے بادشاہ نو ساڑی کنٹری دے بادشاہ نو وزیر اعظم کیا جاندہ ہے اسی طرح ایران دے بادشاہ نو کسرا کیا جاندہ سی روم دے بادشاہ نو کیسر کیا جاندہ سی میں قربان تے نثار جاواں کسرا بادشاہ دے محل دے 22 کنگریاں وچوں 14 کنگرے ٹوٹ کے دھرتی تے آ گئے او گویا اللہ دی طرف اشارہ دیتا جا رہا ہے او غرور کرن والے وڈے وڈے پگڑیاں تے پگاں والے تاجاں تے تختاں والے بادشاہ وہ تواڈے غرور مٹی چ ملان واسطے میرا محبوب آ گیا جے اونچی آواز سے یار میرا محبوب آ گیا جے جن نے اچھیاں نیویاں دے فرق مٹا دینے نے جن نے نوکراں تے غلاماں تے ملازماں نو بادشاہاں دے نال بٹھا دینے میں قربان جاواں بلکہ قبلہ فارس دی ایران دی 1000 سال تو بلدی ہوئی اگ جدی مجوسی آتش پرست لوگ پوجا کردے سن میلاد مصطفیٰ والی رات بجھ گئی او گویا اللہ دی قدرت بابر قادری صاحب اشارہ دے رہی ہے او تسی ایسا کدی گل پہ کر دے ہو جڑا سی آج بھیجی آئے او دی دعا نے تے جہنم دی اگ بھی بجھا کے رکھ دینی ہے صدقے جاواں میرے مصطفیٰ دے میلاد شریف والی رات بحیرہ ساوا اے ساوا شہر سی ایران دا یہ وچ جھیل سی جنوں بحیرہ ساوا کیا جاندا ہے 6 میل لمبی 6 میل چوڑی وچ کشتیاں چلدیاں نے صاحبزادیو سر اٹھاؤ اے دے ارد گرد مجوسیاں دیاں عبادت گاہاں نے قرب و جوار تو پوری دنیا چوں مجوسی لوگ ایتھے اوندے نے کشتیاں چ بیٹھ کے معبداں وچ عبادت کدیاں وچ جاندے نے اور جدوں سرکار دا میلاد ہویا اس رات سارا پانی زیر زمین چلا گیا قطرہ بھی نہ رہا کشتیاں چلن دے قابل پانی جھیل نہ رہی صدقے جاواں گویا اللہ اشارہ دے رہا ہے ہن اگ دی پوجا نہیں کیتی جائے گی ہن اگ دے خالق وحدہ لا شریک دے اگے چکیا جائے گا میں قربان جاواں ساری دنیا دے بت موندڑے مون ڈگ پے اللہ اللہ بت سر نگوں ہو گئے بلکہ سر اٹھایو ذرا اے جڑی گل پڑھن لگا اے علامہ اجل امام الانبیاء دے سچے غلام شاہ عبدالحق محدث دہلوی علیہ الرحمہ دی مدارج النبوہ دی اندر موجود ہے اے دے نال نال امام الدیار بکری علیہ الرحمہ دی تاریخ الخمیز تنہ جلداں وچ میری ذاتی لائبریری وچ موجود ہے پہلی جلد وچ حضور دی ولادت والے چیپٹر وچ لکھیا ہویا ہے جدوں میلاد والی رات آئی جناب عبدالمطلب بابا جی ان سوکھیاں گلنا شروع ہو گئی ہیں جی سر اٹھائیو چہرے تے مسکراہٹ سجائیو بابا عبدالمطلب خانہ کعبہ دا طواف کرن واسطے حرم پاک دے اندر رضوی صاحب موجود نے میں قربان جاواں کہندے نے ادھی رات جدوں گزر گئی رات دے ہنیرے جا رہے نے صبح دے اجالے چھا رہے نے میں ویکھیا خانہ کعبہ مقام ابراہیم دی طرف چک گیا ہے گویا مقام ابراہیم دی طرف سجدہ
پیا کر دے او دے وچوں انسانی فصیح آواز آ رہی ہے کعبہ بول کے کہہ رہی ہے اللہ اکبر رب محمد المصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم الان قد طہرنی ربی من انجاس الاسنام و ارجاس المشرکین کعبہ نعرہ مار کے کہہ رہے ہیں اللہ سب تو وڈا ہے اللہ سب تو وڈا ہے ہاں ہاں اللہ محمد مصطفیٰ نو پالن والا ہے او لوگوں آج جو کھڑیاں آ گئیاں نے میرے رب نے میلاد والے محمد دا صدقہ منو بتاں دی ناپاکی تو میں پاک کر چھڑیا ہے بتاں دے پجاریاں دیاں پلیدیاں تو میں پاک کر چھڑیا ہے اونچی آواز سے بولیے سبحان اللہ ترجمہ کر دئیے اپنے شعراں چ شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے عبد المطلب کہندے نے 360 بت بیٹے اللہ تیرے ہاتھ نو سلامت رکھے میں پھر پڑھنا دوبارہ تینوں موقع دینے ساڈے گناہگاراں دے کول ہور ہے کہ یہ مصطفیٰ دے میلاد علی تے دولت سرکار آئے نے تے ساڈے گناہگاراں دی ویلیو ود گئی ہے میں نثار تے قربان جاواں بابا جی سرکار دے دادا پاک فرماندے نے 360 بت ٹکڑے ٹکڑے ہو گئے سب تو وڈا گرو گھنٹال جدا نام سی حبل موندڑے مون ڈگ گیا ابو جہاں لوگوں نو سدھا کر دینے وہ پھر تھلے ہو جاندے انہوں سدھا کر دینے پھر تھلے ہو جاندے انہوں پھر سدھا کر دینے گرو جی سدھے ہو وہ پھر زمین چ ٹکر مار گئے بالآخر جدو کئی مرتبہ اس طرح ہویا نا قادری صاحب سر اٹھایا بت وچوں آواز آئی الا ان آمینہ قد حملت محمدہ ہن منو سدھیاں نہ کرو منو پٹھیاں ہی رہن دے کیونکہ آمینہ نے محمد نو جنم دے دیتا ہے اونچی آواز سے سبحان اللہ سرکار کی آمد دلدار کی آمد دلدار کی آمد دلدار کی آمد قبلہ آباد رہیے دلدار کی آمد دلدار کی آمد شب میلاد آئی ہے شب جے کوئی بندہ اچھی پڑھن نال ڈگ پیا یقین کرو پورے ہفتے دا ہسپتال دا خرچہ نبی بخش صاحب میرا اس تو اتے ٹریٹمنٹ نہیں ہو سکتی جے کوئی ڈگ پوے تے خرچہ میرا 8 دنوں دیاں جنیاں بوتلاں گلوکوز دیاں لگن گیاں سارے پیسے میرے ڈبل کر کے لے لیو پاویں 4-5 نال ضرب دے کے چلو 12ویں والی سرکار دے نا 12 نال ضرب دے کے جتنے پیسے بن گے میرے کھاتے چوں میاں ملر صاحب نو ہونے ہی پھڑا دیاں گا جمعے تو بعد جے کوئی ڈگ پیا تے شب شب میلاد آئی ہے میرے آقا کے صدقے رب نے ہر خفتہ مقدر کے نصیبوں کو جگایا ہے شب میلاد آئی ہے شب میلاد ہے فلک بھی جگمگایا ہے شب ہے شب
بڑیاں مزیدار تے انٹرسٹنگ گلاں ہن پیش کرن لگا اما آمینہ طاہرہ فرماندیاں نے میں گھر وچ اکیلیاں گھبراہٹ دا شکاراں گھبراہٹ دی وجہ تو مینوں پسینے آوندے نے پر حیرت تے تحیر والی تعجب و استعجاب والی گل اے وے لوکاں دیاں پسینیاں چوں بدبوواں آوندیاں نے مینوں جڑے قطرے میرے پسینے دے ڈگدے نے مصطفیٰ دی ولادت والی شب اونا پسینے دیاں قطریاں وچوں امبر و کستوری دیاں خوشبوواں آوندیاں اما جی آمینہ طاہرہ بنت وہب ارشاد فرماندیاں نے میں گھبرا گئی کیونکہ میں اکیلی ساں پھر اچانک میں ویکھیا ایک مشروب مینوں پیش کیتا گیا میں کنتو عطشا میں بڑی پیاسی سا فشربتھا میں جلدی نال پیالہ پکڑیا میں پی لیا ہونٹاں دے نال لا کے برف نالو ٹھنڈا دودھ نالو چٹا شہد نالو مٹھا جدوں میں پی لیا میرے جسم تے تاری ساریاں وحشتاں دہشتاں دور ہو گئیاں گھبراہٹاں دور ہو گئیاں حضرت آمینہ طاہرہ فرماندیاں نے ایک وڈا سارا پرندہ آیا انہیں اپنا سفید پر میرے سینے تے ماریا باقی دی رہی سے گھبراہٹ بھی جان دی رہی صدقے جاواں النعمت الکبریٰ وچ امام حیتمی نقل کر دینے حضرت آمینہ فرماندیاں نے میں نگاہ اٹھائیاں تے چار سرو قد لمبے لمبے قداں والیاں عورتاں مینوں اپنے حجرے وچ پھردیاں نظر آئیاں کأنہن من بنات عبد مناف انج لگدا سی جویں عبد مناف دیاں تیاں ہوندیاں نے کأنہن الاخبار انج لگدا سی جویں چار عورتاں نہیں میرے ویڑے چ چار چن آ گئے بابا جی 28 آلے ہو اے سرکار دا اگلا میلاد میں تھوڑے نام کرن لگا چل کے آئے ہو بڑھے وارے اینی عمر وچ سرکار دا میلاد سنن واسطے آئے ہو اللہ تانوں لمبی زندگی عطا کرے کہندیاں نے انج لگدا سی عورتاں نہیں چار چن میرے ویڑے چا گئے نے کہندیاں نے میری اکھاں چ سوال منن تنا تسی کون انہاں چ جڑی سب تو سونی سی نہ اگے ودے میرے متھے تے ہونٹ رکھ کے میرا متھا چوم کے کہندی یہ رانی گھبرانا مم مثلو کی یا آمینہ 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 تیے رانی پورب تو لگ کے پچھم تیکر ایک بھی عورت تیری ریس نہیں ہو کر سکتی کتھے بیٹھے ہو یار ایک بھی بی بی ایک بھی دنیا دی عورت تیری جی ریس نہیں کر سکتی تیری مثل تے مثال نہیں ہو سکتی قد حملتی بھی سید البشر کیونکہ تیرے پیٹ وچ جڑا شہزادہ آیا ہے نا سارے انساناں دا سردار بن کے آیا میں پوچھے من انتی اما تسی کون نوری مکھڑے والی ماں تسی کون انج شفقت پیا کر دیا جے میں بچے دی ماں بن والی نال سگی ماں جے میں پیار کر دی کون تسی میں اکیلی عورت نال پیار دا اظہار کرن واسطے آن والی ہے نی مائیں تو کونے ماں متھا چوم کے کہندی ہے انا حوا او انا ام البشر میں تیری واقعی ماں میں تیری ہی ماں نہیں سارے انسانہ دی بھی ماں میرا نام حوا ہے میں آدم دی زوجہ میں اوئیاں جن 350 سال تک رو رو کے اللہ کو معافیاں منگیاں پھر اپنی خطائے اجتہادی دی معافی یودوں ملی جدوں تیرے سونے محمد شہزادے دا وسیلہ بالیا تین چار دعاواں کر لئیے کئی بندے خواہش کرتے ہیں کہ جی خطاب دے دوران دعا کریو ساڈے لئی بہتے بندے ہوندے نے خطبہ سنن والے وہ آمین کہن گے کسی ایک دی دعا قبول ہوگی بیڑا پار ہو جائے گا
اے محمد انان کاشف قادری بچہ ساڈا مرید ہے، انہیں دعا واسطے کیا ہے اللہ مشکل کشائی فرمائے۔ جناب علامہ محمد فیضان رضوی صاحب سیال کوٹ بمباں والا ایک علاقہ ہے، اتھے دے رہن والے نے، ساڈے نال محبت دا اظہار کردے نے، اللہ پاک مشکل کشائیاں فرمائے۔ محمد سلیم خرادیہ صاحب دے بھائی محمد ندیم کئی دن اسپتال رہے نے، بیمار نے، اللہ پاک شفاواں والے معاملات فرمائے۔ اور بھی بہت سارے لوکاں نے دعاواں واسطے کیا ہے، بھئی جنہ نے دعاواں واسطے کیا ہے، جنہ دیاں دعاواں اندر دل دے نہاں خانیاں وچ نے نوکے زبان تے نہیں آ سکیاں، اللہ سب مشکل وچ گھرے ہوئے لوکاں دیاں مشکل کشائیاں فرمائے، مل کے کہہ دیو آمین۔ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا، میں قربان تے نثار جاواں۔ حضرت بی بی آمینہ فرماندیاں نے اماں حوا آ کے فجلست عن یمینی، میری سجی سائیڈ تے رائٹ سائیڈ تے بیٹھ گئیاں، پھر دوسری بی بی اگے ودی کہندی ہے آمینہ تو بے مثالیں، تو بے مثلیں، تو بے نظیریں، کیونکہ تو فخر کائنات دی ماں بننے والی ہیں۔ مختصر کر دینے ہیں اس روایت نو کیونکہ گلاں بہت ہی تے ٹائم مکی جا رہی ہے۔ حضرت آمینہ فرماندیاں نے میں پوچھیا تسی کون ہو؟ او ہونٹاں تے ہاتھ رکھ کے کہندی ہے پتر تو کشٹ نہ کر، اسی آپے دس دینیاں وا، میں حضرت ابراہیم دی بیوی سارا وا، آنا سارا تمرأۃ الخلیل، میں اللہ دے پیارے ابراہیم خلیل دی زوجہ سارا وا، میں پتہ کونا تیرے لال محمد نو جدوں کعبہ بنا کے میرے شوہر ابراہیم نے تیرے شہزادے دے دادا جی نے رب کولوں منگیا سی، وہ جڑے نفوس قدسیہ آمین پہ کہندے سن اونا وچ ایک میں وی ساں۔ حضرات گرامی کہندیاں نے فجالست عن شمالی، میرے کھبے پاسے بیٹھ گئیاں۔ تیسری بی بی اگے ودی، میں پوچھیا من انتی بی بی تسی کون؟ انہیں آکھیا میں ناپاک فرعون دی پاک بیوی آسیہ بنت مزاحمہ، میرے پیچھے اپنے وجود نال مینوں ڈھولا کے میرے پیچھے بیٹھ گئیاں۔ تے چوتھی اگے ودی کہندی ہے آمینہ تیرے مقدرہ نو سلام، تو فخر عالم دی ماں بننے والی ہے۔ میں پوچھیا بی بی تسی کون ہو؟ ہونٹاں تے ہاتھ رکھ کے کہندی ہے میرا نام مریم ہے، میں عیسیٰ دی ماں ہاں، میں وہی مریم ہاں جدے شہزادے عیسیٰ نے بنی اسرائیل دے جلسیاں وچ تیرے شہزادے محمد دا میلاد پڑھ کے سنایا سی۔ گھبرائی نہ فج دی رات فکر نہ کری، اسی تیرے شہزادے میلاد والے محمد دیاں دائیاں بن کے آ گئیاں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قبلہ اودوں دیاں باتاں جدوں حضرت آمینہ دے کول ہور کوئی نہیں سی، پھر بعد اچ عرب دیاں مکے دیاں کچھ بیبیاں آ گئیاں، اونا بیبیاں دی مرویات سماعت کرنا ذرا میں قربان دے نثار جاواں۔ امام ابو نعیم مہرانی اصفہانی علیہ الرحمہ دی کتاب مستطاب دلائل النبوہ مکتبۃ الاسریہ بیروت تو ایک جلد وچ چھپی ہوئی، صفحہ نمبر 76، روایت دا نمبر بھی 76۔ ان عثمان بن ابی العاص رضی اللہ تعالی عنہ قال اخبرتنی امی انہا حضرت آمینۃ ام رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لما ضربها المخاض فقالت فجعلت انظر الى النجوم تدلى حتى قلت لتقعن علي فلما ودعت نورا اضاء له البيت والدار حتى جعلت لا ارى الا مرحبا مرحبا مرحبا
آباد رہیے. راضی بیٹھے ہو؟ آپ دی بھی کیا بات ہے قبلہ. آپ آباد رہیے. اللہ پاک تانوں ایک ایک قدم تے کروڑاں نیکیاں عطا فرمائے. قبلہ حضرت عثمان بن ابی العاص رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے یہ فرماندے نے اللہ پاک رزق حلال وچ نزول برکت فرمائے. فرماندے نے کہ میری امی جان سرکار دی ولادت والی رات حضرت آمنہ دے کول چلیاں گئیاں سن، موجود سن. انہاں نے مینوں حضور دی ولادت والی رات دیاں گلاں سنائیاں. جے میں دا ترجمہ انج کراں تے غلط نہیں ہوئے گا کہ صحابی نو صحابی دی ماں صحابیہ نے مصطفیٰ دا میلاد سنایا. کہندیاں نے میں ولادت مصطفیٰ والی رات آمنہ پاک دی بارگاہ وچ حاضر ہو گئی ساں. کہندیاں نے جدوں نبی پاک دے میلاد والیاں سہانیاں گھڑیاں آئیاں میں ویکھیا آسماناں دے سارے تارے بی بی آمنہ دے بیڑے دے نیڑے نیڑے آ گئے نے. حتی قلت لتقأن علی، اتھوں تک کہ مینوں خطرہ لاحق ہویا، مینوں ڈر لگن لگ پیا کدرے کوئی تارا میرے اتے نہ ڈگ پوے. پترو سر اٹھایو، وابی ہے تے وابی رہ، دیوبندی ہے تے دیوبندی رہ، شیعہ ہے تے شیعہ رہ، سنی ہے تے سنی رہ. تیرے عقیدے نال میں چھیڑ چھاڑ نہیں کرنی، لیکن گل کرنی ہے حق دی. قبلہ تارے اللہ دے حکم نال اما آمنہ دے بیڑے دے نیڑے نیڑے بیٹے کیوں آ گئے؟ او گویا اللہ نے چراغاں کر کے دسیا ہے اسی رب ماں تسی مخلوق او محمد دا جشن منا کے اسی اپنی حیثیت دے مطابق بتیاں بالیاں نے، تسی اپنی حیثیت دے مطابق بتیاں لا. میں قربان تے نثار جاواں، لڑائی والی تے گل ہی کوئی نہیں. جدا ذہن مندا ہے او کر لوے. اسی تے اللہ دی سنت سمجھ کے چراغاں کرنے، اپنے ویڑیاں نو سجانے. اللہ اللہ. حضرت جناب فاطمہ نام عثمان ابن ابی العاص دی امی جان دا، انہاں دی والدہ ماجدہ اپنی اولاد نو حضور دے میلاد والی شب دیاں گلاں سنا دیاں نے. کہندیاں نے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امی جان نے سرکار نو جنم دیتا، اضاء لہ البیت والدار، جڑا نور اما آمنہ دے وجود وچوں ظہور پذیر ہویا، اس نور دی وجہ تو تمام در و دیوار روشن ہو گئے. حتی جعلت لا ارى الا نورا، حتی کہ میں جدر نو ویکھنیاں مینوں بس نور مینوں نور ہی نور نظر آندا ہے. تے میں لکھیے اتر کر آسمانوں سے ہدایت کے اجالوں نے، ہدایت کے اجالوں نے اتر کر آسمانوں سے ہدایت کے اجالوں نے اندھیروں کو بھگایا ہے. بولنا یار شب میلا. بابا جی میں صدقے جاواں تواڈے ذوق سلیم تو. شب میلا وہ جلوہ جس کی خاطر رب نے یہ دنیا بنائی ہے، وہ جلوہ اب دکھایا ہے شب میلا. ہے شب میلا، ہے شب میلاد آئی ہے. میرے اس دیس کی ہر ایک پریشانی ختم کر دے. ساڈی مسجد دا 34,000 بل آیا جے. اے 5-7 پکھے چلدے نے، ساؤنڈ جدوں چلاؤن دی واری آउंदी اودوں کنڈی پا کے جنریٹر نو چلانا پیندا ہے، بجلی پھک ہو جاندی ہے. سمجھ گئے ہو؟ تے 34,000 بل تے میرے اے سی دا کلا بل 22,140 روپیے آیا جے. آپے حساب لا لو. اللہ دی قسمیں خربوزے ویچن والے، چھلیاں ویچن والے پٹھاناں دے
ਪਠਾਨ ਚੌਕੀਦਾਰਾਂ ਦੇ ਘਰ ਕੀ ਚੱਲਦਾ ਹੋਏਗਾ ਯਾਰ, ਕੋਈ ਏਸੀ ਚੱਲਦੇ ਹੋਣਗੇ, ਕੋਈ ਕੇਲਿਆਂ ਦੀ ਰੇੜੀ ਲਾਣ ਵਾਲੇ। ਆਬਾਦ ਰਹੀਏ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਬਰਕਤਾਂ عطا ਫਰਮਾਏ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ ਇਕਰਾਮ ਸਾਹਿਬ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਦਾਰੈਨ ਦੀਆਂ ਬਰਕਤਾਂ عطا ਫਰਮਾਏ। ਮੈਂ ਕੋਈ ਅਪੀਲ ਨਹੀਂ ਸੀ ਕਰਨ ਲੱਗਾ, ਮੈਂ ਤੇ ਦੱਸ ਰਿਹਾ ਵਾਂ ਕਿ ਮਸਜਿਦਾਂ ਦੇ ਇਤਨੇ ਖਰਚੇ ਜੇ। ਇਸਲਾਮੀ ਜਮਹੂਰੀਆ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਕੇਲਿਆਂ ਦੀ ਰੇੜੀ ਲਾਣ ਵਾਲੇ ਬੰਦੇ ਨੂੰ 50-50 ਹਜ਼ਾਰ ਬਿੱਲ ਆਇਆ ਹੈ, ਤੇ ਅਸੀਂ ਝੋਲੀ ਅੱਡ ਕੇ ਅਸੀਂ ਕਿਸੇ ਹੁਕਮਰਾਨ ਕੋਲੋਂ ਭੀਖ ਨਹੀਂ ਮੰਗਦੇ, ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਦੀ ਖੈਰਾਤ ਰੱਬੇ रहमान को मंगते हैं। आबाद रहिए बाबा जी। मैं लिखिया है मेरे इस देश की हर एक परेशानी खत्म कर दे, दुआ मेरी खुदाया है शबे में शबे मिलाद आई है, शबे मिलाद आई है, शबे शबे मिला। मैं कुर्बान ते निसार जावां, नबियां दे सुल्तान दी विलादत दियां घड़ियां करीब आ गईयां। हजरत बीबी आमिना दे बयानात समाअत करियो। अल बिदाया वन निहाया दी जिल्द नंबर 6 सफ़ा नंबर जिल्द नंबर 6 सफ़ा नंबर 437 और 38 उत्ते ए रिवायत मौजूद है। अम्मा आमिना फरमांदियां ने फिर पता की होया जदों हुजूर दी विलादत दियां मुबारक साअतां करीब आईयां। फरअयतु कितअतम मिनत तैरी कद अकबलत मिन हैसु ला अशउरु। मैं वेखिया मेरे हुजरे विच परिंदियां दे दल आ गए ने, हर पासे परिंदे ही परिंदे। हालांकि रात नूं परिंदे घोंसलियां च आराम कर रहे हुंदे ने, और परिंदे हुजरियां च नहीं वड़दे, कमरियां च नहीं। चलो वेड़े च ते आ जांदे ने, कमरियां च परिंदियां दे गौल नहीं आउंदे। कहंदियां ने परिंदियां दा गौल मेरे कमरे च आ गया। हत्ता गत्तत हुजरती, इतने परिंदे आ गए मेरे वेड़े नूं ही नहीं मेरे हुजरे नूं भर दिता। उन्हां परिंदियां ने मेरे ते छां कर दिती। बाबियो आबाद रहो। अल्लाह रिज़्क़े हलाल विच नुज़ूल बरकत फरमाए। फरमांदियां ने जदों मैं गौर कीता उन्हां परिंदियां दे वजूदां वल, उन्हां दियां चुंझां ते उन्हां दे परां वल। मना की रूहा मिनज़ ज़ुमरुदी व अजनिहतुहा मिनल यवाकीत। मैं वेखिया उन्हां परिंदियां दियां चुंझां ज़बरजत दियां ने, उन्हां दे पर याकूत दे ने। हुण तुसीं कहोगे मनण च नहीं आंदा। कुरान फरमांदा है टुंड मुंड दरख्त नूं इंज करके माई मरियम ने हिलाया ते पक्के डोके डिग पे। कुरान पढ़ के डोके तेरी समझ जांदे ने, परिंदे क्यों नहीं आंदे? परिंदे समझ विच क्यों नहीं आंदे? इब्ने कसीर साहिब ने किबला ए जिहड़ी रिवायत ले आंदी है ना सरकार दे मौजज़ात दा, जदों तकाबुली जायज़ा पेश कीता दीगर अंबियाए किराम दे मौजज़ात नाल, उत्थे ए गल्लां लिखियां। इहदा मतलब है नबी पाक दे इरहासात नबी पाक दे मौजज़ात विच शामिल कीते जा सकदे ने, ते किबला मौजज़ा ते करामत समझ विच नहीं आ सकदा। परिंदे वेखे, बेमिसाल परिंदे वेखे। फिर फरमांदियां ने फकुशी फली अम बसरी, मेरियां अखां तो हिजाब उठा दिते गए। चुला च फअब सर तु साअती बसारी कल अर्दी व मगारिबहा। मैं मक्के विच बैठियां जमीन दे मशरिक भी वेख ले, जमीन दे मगरिब भी वेख ले। किबला तवज्जो करना सही इब्ने हिब्बान दी हदीस है। मुस्तफा जाने आलम फरमाते ने रुया उम्मी रअत फी मनामिहा अन्नहा वदअत नूरन अदाअत मिनहु कुसूर शाम। जदों मेरी अम्मी जान ने मैनू जन्म दिता नूर दा इखराज होया। सरकार फरमाते ने मेरी मां ने मक्के दी वादी विच बैठियां मुल्के शाम दे महल वेख ले। ते बाबा सुजूती अल खसाइस अल कुबरा विच लिखदे ने ये माई आमिना ने जिहड़े शाम दे महल वेखे ने ख्वाब विच नहीं वेखे, जागदियां सिर दियां अखां नाल वेखे ने। ओ जिहड़े नबी दे मिलाद वाली रात जिहड़े नबी दी बख्तां वाली मां मक्के च बैठियां मुल्के शाम दे उच्चे महल वेख सकदी है। ओ भागां वाला नबी अल्लाह दी दित्ती होई अथॉरिटी नाल गुंबद खजरा विच लेट के टोपा टेक सिंह दे दरूद पढ़न वाले मलंगां नूं क्यों नहीं वेख सकदा? जिंदाबाद
آباد رہو توجہ ہے ساریاں دی ایک سونی جی گل سونے جے طریقے نال میں نرم لہجے سنانا چاہنا اما آمنہ فرماندیاں نے جدوں حضور دی ولادت دا ویلا قریب آیا وَرَأَيْتُ ثَلَاثَ أَعْلَامٍ مَّضْرُوبَاتٍ میں نصب کیتے ہوئے 3 جھنڈے ویکھے علم بالمشرق وعلم بالمغرب یا روایت علم فی المشرق اگر منصوب پڑھیں گے مفعول دی صورت پھر علمن فی المشرق وعلمن فی المغرب وعلمن علی ظہر الکعبہ کہندیاں نے ایک مشرق چ جھنڈا ویکھیا ایک مغرب چ جھنڈا ویکھیا تے ایک کعبے دی چھت تے ویکھیا میں قربان جاواں میرے پتراں دے ذوق تو انج سمجھو کہ گویا اللہ اشارہ دے رہی ہے آمنہ جنوں تو جنم دین لگی ہے نا اے او شہزادہ ہے جدا ہیڈ کوارٹر خانہ کعبہ ہوے گا حکومت مشرق وچ بھی ہوے گی مغرب وچ بھی آباد رہو پترو تواڈے ذوق و محبت تو میں نثار تے قربان جاواں جانے کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت ہو گئی جدوں سرکار دنیا تے تشریف لے کے آئے نا حضرت اما آمنہ دے وجود وچوں جدوں حضور دا ظہور ہویا بیان المیلاد النبوی اندر محدث ابن جوزی نقل کر دینے جبریل امین آگئے کہندے نے اظہر یا سید المرسلین اے نبیان دے سردار تشریف لے آو اظہر یا خاتم النبیین اے ختم نبوت تاجدار تشریف لے آو اظہر یا رحمت للعالمین اے رحمت سنسار تشریف لے آو اظہر یا نبی اللہ اے نبی کردگار تشریف لے آو جبریل ہاتھ بن کے منت کر کے کہندے اظہر یا رسول اللہ اے رسول پروردگار تشریف لے آو اظہر یا خیر خلق اللہ اے مخلوقات خدا وچوں بہتر مخلوق تشریف لے آو اظہر یا نور من نور اللہ پتہ چلیا سنیاں پریلویاں دا ہوئی عقیدہ ہے ماشاءاللہ جڑا فرشتیاں دے سردار جبریل دا عقیدہ ہے جبریل کہندہ ہے اللہ دے نور دے فیض یاب نور تشریف لے آو بسم اللہ اظہر یا محمد ابن عبداللہ جبریل ہاتھ بن کے کہندہ ہے سونیاں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں عبداللہ دے چن محمد تشریف لے آو فظہر رسول اللہ کل بدر المنیر اما آمنہ دے وجود اطہر وچوں نبی پاک اس دنیا تینج تشریف لے کے آئے اور جویں بدلاں دی اوٹ وچوں 14ویں رات دا چن چاتی ماردا آباد رہو حضور دا میلاد ہو گیا سرما لگا ہویا ہے کنگی پھری ہوئی ہے ناڑو کٹیا ہویا ہے غسل دیتا ہویا ہے ختنہ کیتا ہویا ہے اتنی بڑی بات کتھوں کر رہے ہیں المعجم الاوسط للطبرانی دی حدیث مبارکہ نمبر 6148 پیش کرن لگا قبلہ ایمان تازہ ہو جائے گا انشاءاللہ الکریم حضور دا فرمان سنیو انس ابن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من کرامتی علی ربی انی ولدت مختونا ولم یرا احد سوءتی او کما قال سرکار فرماندے نے اللہ نے جڑیاں مینوں کرامتاں تے عزتاں دتیاں نا انہاں عزتاں وچوں ایک عزت اللہ دے ہاں میری یہ بھی ہے کہ میں ختنہ شدہ پیدا ہویا سا میرے پردے والی جگہ نو کسے بھی انسان نے مخلوق نے نہیں ویکھیا ہن جڑی گل کرن لگا علی حسن پتر ایتھے ٹھنڈ پہ جائے گی اس گل تے جے توجہ میرے ول ہوئی حضرت بی بی آمنہ طاہرہ فرماندیاں نے پھر ایک بدل آ گیا بدل چوں مختلف آوازاں میرے چند نو غائب کر دیتا گیا کسے نے آکھیا اینو زمیناں آسماناں دی سیر کراؤ سمندراں تے خشکیاں دی سیر کراؤ تاکہ ساری مخلوق انہوں جان لوے علامہ خرکوشی نے شرف المصطفیٰ وچ اے بھی لکھیا کہن والے نے آکھیا جناب آدم دیاں
دیاں صفوتاں لے لو، جناب نوح دیاں رکتاں لے لو، ابراہیم دیاں خلتاں لے لو، اسماعیل دیاں لسانی زبانی فصاحتاں لے لو، حضرت جناب داؤد دے خوش الہانی لے لو، حضرت سلیمان پیغمبر دا انداز شاہانہ لے لو، حضرت ایوب دا صبر لے لو، حضرت یونس دی اطاعت فرما برداری لے لو، حضرت یوسف دا حسن و جمال لے لو، حضرت یعقوب دیاں بشارتاں لے لو، حضرت جناب یحییٰ دا زہد و تقوی لے لو، حضرت عیسیٰ دا کرم تے مسیحائی لے لو، ساریاں شاناں اکٹھیاں کر کے گلدستہ بنا کے محبت دی فطرت تے گلدان اچ سجا دے ہو، تاکہ جیڑا ویکھے پہلی نظر مار کے آکھے حسن یوسف دم عیسیٰ یدے بیزاداری آنچ خوباں ہما دارند تو تنہا داری، جیڑا ویکھے دل دین تو بغیر ایک کہن تو بغیر نہ جائے، یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا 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 جنہاں نو سواد آیا وہ بندے بولن، جنہاں نو نہیں آیا انہاں نو آپاں بغیر سواد تو جان نہیں دینا۔ جے میں نواں کلام ایک اور لکھ کے لے آندا ہے، پہلے آ مکمل کر لئیے ذرا شب میلاد آئی ہے، شب خدا کے حکم پر فرشوں کو عرشوں کو فرشتوں نے محبت سے سجایا ہے، شب سجا کر حورو غلمان ظہیر احمد جنت کو نئی دلہن بنایا ہے، نعرہ مار کے شب میں چوم کے کبو اگلی تقریر کریے، شب میلاد آئی ہے۔ حضرت بی بی آمینہ طاہرہ فرما دیاں نے، پھر میں ویکھیا آباد رہیے اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے، کہندیاں نے میرے لال نو واپس لے آ کے رکھیا گیا، 3 موتی دیاں در یاقوت دیاں در و یاقوت دیاں چابیاں میرے بچے دے ہاتھ وچ نے سفید رنگ دیاں، تے کوئی کہن والا پکار کے کہہ رہے ماشاء اللہ قد قبض محمد علیہ السلام علی مفاتیح النصری ومفاتیح الریح ومفاتیح النبوہ۔ آج دی رات اللہ دے حکم نل مصطفیٰ کریم نے اللہ دی اجازت نل ہواواں دیاں چابیاں تے بھی قبضہ فرما لے آئے، نبوت و نصرت دیاں کنجیاں تے بھی قبضہ فرما لے آئے۔ قاری شاہ زیب ظہیری قادری اتاری سر اٹھا پتر طالب ساڈائیں مرید امیر اہل سنت دائیں، انشاءاللہ پاویں ادھروں دی جا پاویں ادھروں دی جا، منزل ساڈی بغداد شریف ہے۔ اور سنیو مصطفیٰ دا میلاد سنن واسطے آن والے ہو، تسی ہزاراں تقریراں میلاد مصطفیٰ تے سنیاں ہون گیاں، پر آج جڑی میں گل لب کے لے آندی ہے تسی زندگی چ پہلے واری سننی ہے۔ ملا علی قاری دا مجموعہ رسائل، پرپل اینڈ بلیک کلر دی بک، مجموعہ رسائل ملا علی قاری، مکتبۃ المعروفیہ کوئٹہ پاکستان دا چھاپا، کل جلداں 8، کتاب ویکھ کے سینہ ٹھر جاندا ہے، جلد نمبر 5 صفحہ نمبر 421۔ جس برتن وچ رواج سی جویں فیڈر وچ پہلی خوراک بچے نو دتی جاندی ہے، چھوٹے جے فیڈر وچ چھوٹا جہا برتن ہوندا سی مٹی دا بنیا جہدے وچ بچے نو پہلی خوراک دتی جاندی سی۔ حافظ صاحب اما آمینہ فرماندیاں نے برتن ڈگ کے ٹوٹ گیا، جدوں میں انج کر کے پہلو وچ ویکھیا نا تے پتہ کی منظر ویکھیا، وَهُوَ يَمَسُّ إِبْهَامَهُ يَشْخُبُ لَبَنَا، میرے بیٹے محمد نے انگوٹھا منہ چ پایا ہے، میں انگوٹھا کڈ کے ویکھیا محمد دے انگوٹھے وچ دودھ دی نہر پئی وگدی ہے،
اے بندے کہن گے انگوٹھیاں چ دودھ کتھوں آ گیا ظہیر شاہ اکھ چکھ پا کے کہندا ہے او تینوں اللہ دی قدرت تے یقین نہیں جیڑا رب اوے ماں دی چھاتی چ دودھ دا چشمہ پیدا کرن تے قادر ہے بچے دے انگوٹھے چ نہیں پیدا کر سکدا نعرہ لگاؤ بیٹے نعرہ لگاؤ یار سارے مرحبا جڑے ہاتھ چک سکتے نے چنڈے بنا کے چک کے کہو مرحبا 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 ویکھ لو گلے دے حساب نال نہ میں کنجوسی کیتی تے نہ وسیم قادری صاحب نے کنجوسی کیتی ہے تے تسی اجے بھی قائد اعظم بن کے بہنا نہیں چھڈیا میں ہن آخر تے کلام پڑھن لگا میں امید کرنا کہ تسی سارے میرے نال رل کے پڑھو گے آخری گل کر لئیے اور چلو حافظ محمد عدنان صاحب جنہاں نے فرمائش کیتی ہے راضی ہو جان گے یہ روایت انہاں دے نام کرن لگے ہیں توجہ ہے ساریاں دی حضرت عبدالمطلب گئے سن طواف خانہ کعبہ کرن واسطے اچھا پیغام بھیجیا گیا تواڈے گھر بہار آئی ہے آنگن چ پھول کھلے آئے حضرت عبداللہ نو اللہ پاک نے چند نالو سونا پتر دیتا ہے جناب عبدالمطلب آئے کلیجے نال لا کے پہلے چومیاں پیار کیتا پھر جن نے دیتا سی نا او دے گھر لے گئے طبقات ابن سعد وچ موجود ہے اس دادے نو کنے چاہ چڑھے ہون گے یار جدا پری جوانی چ پتر چلا گیا پردیس چ چلا گیا تے اللہ نے اونوں رنگ لا دیتے بھاگ لا دیتے او دی ڈیتھ تو بعد اونوں پتر دے دیتا او دا نام زندہ کر دیتا اور نام بھی کوئی ایسا ویسا زندہ کر دیتا یار کہ لیندے چڑھ دے تماں مچا دیتیاں عبدالمطلب آ گئے خانہ کعبہ شریف یشکر لہو اللہ دا شکر ادا کیتا تے پتہ کی کہندے نے الحمدللہ الذی اعطانی ھذا الغلام الطیب الاردان اللہ دا شکر ہے تمام تعریفاں او دے واسطے جن نے مینوں اے بچہ عطا کیتا ہے پاک آستینہ والا تے متھا چوم کے حضور دے ہونٹاں تے ہونٹ رکھ کے رو کے کہندے نے قد ساد فی المہدی قد ساد فی المہدی علی الغلمان اے بچہ تے مینوں پنگوڑے وچ ہی بچیاں دا سردار پیا لگدا ہے اعیدہ بالبیت ذی الارکان اس بچے نو میں رکنا والے اللہ دے گھر دی پناہ وچ دینا وا صدقے جاواں یعنی نبی پاک علیہ السلام دے میلاد تو بعد پتر جتے جتے ساڈے مرید بیٹھے پتر سنو سانو تے ایہو جیاں تقریراں ہوندیاں نے بابا عبدالمطلب نے اے جڑے شعر پڑھے نے انہاں نو بنیاد بنا کے کہہ رہے ہیں حضور دے میلاد تو بعد سرکار دی سب تو پہلی نعت سرکار دے دادا عبدالمطلب نے پیش کیتی ہے لو جی میلاد شریف دا مہینہ آ گیا جھنڈے بھی لگن گے جھنڈیاں بھی لگن گیاں بل بھاویں 50,000 دی بجائے لاکھ بھیج دیو کوئی گل نہیں محمد دا میلاد تے نہیں نہ رکنا تے میں ترجمانی کیتی ہے امتیاز پتر پڑھ دئیے پڑھو گے میرے نال سج گئے ویڑے سج گئے ویڑے بازار سج گئے ساڈے نبی دا میلاد آیا سج گئے ویڑے سج گئے ویڑے بازار سج گئے ساڈے نبی دا سج گئے ویڑے بازار سج گئے سج گئے ویڑے بازار سج گئے
साडे नबी दा मिलाद आया मस्जिदां सजियां मस्जिदां सजियां जी मस्जिदां सजियां मीनार सज गए साडे नबी दा इधर कादरी साहब की वीडियो बन रही है, इधर किरामन कातिबीन की बन रही है। ए फेसबुक ते चलनी है, ए मैदाने हशर च चलनी है। सज गईयां हाँ मस्जिदां सजियां मीनार सज गए साडे नबी दा कोठियां सजियां कुलियां भी सजियां कोठियां सजियां कुलियां भी, क्योंकि मेरा नबी सिर्फ बंगलियां वालियां दा ही नबी नहीं ना, कुलियां वालियां दा भी तो मेरा ही नबी है ना। कोठियां सजियां कुलियां भी सजियां चौक चौराहे ते गलियां भी सजियां अल्लाह दे वलियां दे दरबार सज गए साडे नबी दा आसमाना तक आवाज जाए साडे नबी आया सज गए बेड़े बाजार सज गए साडे नबी दा ऐबां तो बचन दे पक्के इरादे बंदियां ने कीते ने रब नाल वादे। ऐबां तो बचन दे पक्के इरादे बंदियां ने रब नाल कीते ने वादे। सीरतां सजियां किरदार सज गए ओए सीरतां सजियां बाहर वालियां ने भी कहने सीरतां सजियां किरदार सज गए साडे नबी आया साडे नबी दा मिलाद आया साडे नबी। चेहरे ते मुस्कुराहट सजाओ, बोलो ते भाਵੇਂ ना बोलो पर मुस्कुराना जरूर है। साडे नबी दा आया साडे नबी दा नफरत दे गंदे नाले ने सुक गए आकड़ा वाले भी रब अगे झुक गए। नफरत दे गंदे नाले ने सुक गए नफरत दे गंदे नाले ने सुक गए आकड़ा वाले भी रब अगे झुक गए। नजरिए सज गए अफकार सज गए साडे नबी दा मिलाद आया मस्जिदां सजियां मीनार सज गए साडे हमजा कादरी मैं तेनू वेख रहा, मैं वेख रहा तू नहीं बोल रहा। साडे नबी दा साडे नबी ओ जेड़े खब्बे पासे ओ पीछे बैठे हो ओ मेरे पुत्र खूबसूरत नौजवान तेनू ये खूबसूरती मिलाद वाले मुहम्मद दा सदका मिली है। बोल आकर छड़ ते कह चौधरी दा पुत्र होवेगा ते कोई गल नहीं मुहम्मद दे कमियां दे घर जमे है कहना साडे नबी दा मिला शाजी बोलो मेरे नाल बोलो कहो साडे नबी दा साडे नबी दा मिलाद आया साडे नबी दा करम दसाए ढल गए लोको पलकां ते दीवे बल गए ने लोगो। करम दसाए ढल गए लोगो पलकां ते दीवे बल गए ने लोगो। नाले दिलां दे संसार सज गए साडे नबी दा रज के सही रज मिलाद पढ़ना
ਉਹਨਾਂ ਦਾ ਲੰਗਰ ਬੱਚਿਆਂ ਲਈ ਖੜਨਾ ਜਿਹਨੂੰ ਸਮਝ ਆ ਗਈ ਉਹ ਬੰਦਾ ਬੋਲ ਦਵੇਗਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਸਾਡੇ ਬੰਦੇ ਯਕੀਨ ਕਰੋ ਕਰੋੜਾਂ ਦੇ ਮਾਲਕ ਹੁੰਦੇ ਨੇ ਪਰ ਮਿਲਾਦ ਦੇ ਲੰਗਰ ਵਾਸਤੇ ਮਸੀਤੇ ਫੱਡਾ ਪਾ ਕੇ ਬੈਠੇ ਹੁੰਦੇ ਨੇ ਸਾਨੂੰ ਇੱਕ ਕਿਉਂ ਦਿੱਤਾ ਹੈ ਦੋ ਛਾਪਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਦਿੱਤੇ ਇਹ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਿਲਾਦ ਦੀ ਮਿਲਾਦ ਵਾਲੇ ਲੰਗਰ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਇਹ ਰੱਜ ਕੇ ਜ਼ਹੀਰ ਰੱਜ ਮਿਲਾਦ ਪੜਨਾ ਉਹਨਾਂ ਦਾ ਲੰਗਰ ਬੱਚਿਆਂ ਲਈ ਖੜਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸਦਕੇ ਘਰ ਬਾਰ ਸਜ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸਦਕੇ ਘਰ ਬਾਰ ਸਜ ਗਏ ਸਾਡੇ ਨਬੀ ਦਾ میلاد آیا سج گئے بیڑے بازار سج گئے ساڈے نبی آیا ساڈے نبی دا میلاد آیا ساڈے نبی اچھا جی قبلہ کوئی بندہ اٹھے نا میری ایک چھوٹی جی گزارش سن لو ویسے نا مینوں